میاں والے والی ساری سنگت کو سلام ہو گیا جناب لالے عارف پردیسی دے اساں اکاؤنٹ تو اعلان کرنے پے ہیں اپنے مدینے دی دھرتی تو کھڑ کے کہ میاں والی دے جتنے بھی محبت بھرے بھرا ہیں ساڈے اوے عالم اسلام دے جتنے بھی پیغام سننے والے لوگ ہیں پاکستان دے وچ انہاں سارا ارداس ہے کہ اساں اتھا کہ اپنے عمرے دا کام شروع کیتی کھڑوں VIP ہوٹل حرم دے بالکل نال بالکل کبوتر چوک دے نال 5 سٹار 3 سٹار 2 سٹار تے اپنا لیول سٹار بھی غریباں بھی ہوٹل ہیں ہر حساب دا عمرہ بالکل سستے پیکج نال اور عمرہ مہینے دا 3 مہینے والا صرف 2 گھنٹے دے وچ 2 گھنٹے ویزا کٹا کے دیونے ٹکٹ کرا کے دیونی ہے زیارتاں وچ ہوٹل وچ پیکج وچ جہاز وچ ٹکٹ وچ اے سارے میاں والے والے بھراواں نوں ہو گیا بھی آرے بھائی نال رابطہ کریں انشاءاللہ تو کو ذکر مدینے میں میزبانی کرے سا مکے دے مدینے نال تواڈے نال آرے بھائی تواڈے نال ساتھ رہے سی تے تو کو زیارتاں کروے سی جلدی جلدی عمرہ لواؤ کچھ سونے والے پاسے آؤ خالی میاں والے اتھے بیٹھے رہو کھٹوارے دے وچ باہر آؤ تا سونے کنے آتے تھی کر زیارتاں کرو انشاءاللہ جی آسم بھائی نظامی کا بہت بہت شکریہ اور اسا اکٹھا کام کرنے پیا عمرے دا پیکج دے وی لواونا ہوے میرے رابطہ کرے بالکل سستا ترین پیکج ہو سی سارے کو پتہ کر کے جو سارا 5-10 ہزار اسا گھٹ دے سوں اپنے بھرامے کو صرف ہی نیت نال کہ اسا ثواب دی نیت زیادہ تو زیادہ لوگ آتے تھا زیارتاں کریں اوکے اللہ